ایہہ دھرتی آ جی پنج دریاواں دی، جیہڑی ایس ٹائم سونے رنگی ہوئی پئی آ۔ پنجاب دی رونق۔ Welcome اج دے نویں ولاگ دے وچ۔ کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ تے امید کردا تسیں سارے آپدے گھر چ خیر خیریت نال ہووو گے۔ رونق تہانوں ہلکی جیہی صرف پنجاب دی اک جھلک وکھاتی آ، تے وکھائی کیوں آ، کاہتوں آ، اوہ وی تہانوں دسدے آں۔ سب توں پہلے تہانوں ملوا دئیے ولاگراں دے نال۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ودھیا۔ ٹھیک اے؟ تسیں سناؤ؟ پہنچ آئے آ؟ پہنچ آئے جی۔ ماشاءاللہ۔ آیا کک تہاڈا۔ آ گیا۔ کی ہون لگا ایہہ وی دس دے۔ اج آپاں بنا رہے آں کڑاہی۔ کڑاہی۔ سمپل کڑاہی۔ سمپل کڑاہی۔ تے سورج آ رہیا اپنا۔ ٹھیک اے، تے کم شروع کر دئیے۔ ہاں، کم شروع کریے۔ لو جی، بندہ نواں ایڈ ہو گیا، ایہنوں ویکھ لو چر صاحب۔ وعلیکم السلام، کی حال آ؟ ٹھیک او؟ ہیں؟ الحمدللہ جی۔ ایہہ جی سامان ساڈے کول سارا پیا اے۔ ویو اسیں تاں آہ رکھیا وا، ڈیسائیڈ کیتا۔ اسیں کہیا کچن دے وچ تہانوں کافی زیادیاں ویڈیوز تسیں دیکھیاں وا اپنیاں کھانے شانے دیاں، کھانا آپاں پکاؤنے آں، بناؤنے آں، رات the view. لیکن جیہڑا ایس ٹائم اج دے دناں دے وچ وساکھ، چڑھدے وساکھ دا جیہڑا موسم آ، جیہڑا انجوائمنٹ آ، جیہڑا پنجاب سوہنا وا، سونے رنگا وا، سو میں کہیا اوہ تہانوں وکھا دئیے۔ تے ایتھے اج ہوئے گی ککنگ، کڑاہی پکن لگی آ، سامان اپنا الحمدللہ سارا ریڈی آ۔ پیاز آ گئے آ، اس توں بعد گوشت آ گیا وا، سارا کچھ آ۔ ٹیوب آپاں 1 منٹ تھوڑی دیر واسطے چلا دینا وا۔ لو جی، ماشاءاللہ، ستاں دھیاں ورگا اکو ای پت آ۔ رکھاؤ سارا ہولی ہولی سامان۔ بھائی صاحب، لوک متاں کر۔ میں گل دساں، آہ اکو ای گیڑا سی لگ گیا۔ ہن میں کچھ نئیں لین جانا، چھری لیا، چمچی لیا۔ کیوں؟ آپاں تے لیاؤنا آ، وے کالک ای لگ گئی مینوں نویں شویں۔ کچھ نئیں ہوندا۔ اوہنے کہیا آہ ولاگ اینوں تاں کر، اکو ای گیڑا جیہڑا لگ گیا، اس توں علاوہ ہن کوئی گیڑا نئیں ملنا۔ پوری بھرجائی والیاں فیلنگاں۔ آہ چیک کر۔ آہ نظر لگ گئی نا؟ کرتا کم؟ کہیا سی نا۔ کہندا میں اکو گیڑا لاؤنا، میں تینوں ویکھدا توں کداں اک گیڑا لاؤنا۔ چل چل میرا پت، ایہہ تاں لے کے آؤنا ای پینا نا۔ مصالحیاں چ تاں نئیں پانی پاتا؟ مصالحیاں دا ڈبا ای آ گیا، واہ جی واہ۔ ایہہ اسیں سارا نظام تاں کیتا وی ودھیا ہو جاؤگا۔ پوری کوشش کیتی سی وی میں اک ای گیڑا لاؤنا۔ ہاں۔ لیکن ایہنوں نئیں پتا وی قسمت کی چل رہیا۔ ایتھے کھڑے سی جیہدے تے دوجا۔ ایہہ توں سیم صاحب صاف پتا چلدا وی تہاڈی قسمت ایداں دی آ۔ چلو چلو، شاباش۔ اگ بال لئیے پہلے۔ ہاں۔ ایہنے لاؤنے گیڑے۔ ہاں۔ ایہنے پتا کی کہیا سی؟ کی کہیا سی؟ ایہنے کلاں نے کی کہیا سی؟ ہاں۔ بھلا کی کی منگایا؟ سارا سامان منگا لیا، نہ کڑاہی دا کہیا تے نہ گھیو دا، پکا لیندا ایدھر۔ او ڈیرے والیا، ایہدے چ ہن کرنٹ آ گئے۔ ٹھیک اے۔ علی۔ ایہہ لا۔ آپاں نوں گھیو دا وی نئیں کہیا، گھیو دا وی نئیں کہیا تے کڑاہی دا وی نئیں۔ چپ کر، ہن ایہہ جانے تے ایہدا کم جانے۔ ہاں۔ چل، این ہو، ولاگ لے کے این ہو۔ علی، بوٹی نہ روڑھ دئیں۔ لو جی، گوشت ہوندے پئے آ۔ گوشت دھو رہے ہیں، پکاؤں گا تے کھاؤں گا۔ کھاؤں گا، ہیں؟ گوشت ہوندے پئے آ، ٹیوب آپاں چلاتا وا، اوہ اپنے کول پیا وا چلھا اپنا بجلی والا۔ موجا لگا ہویا وا سائیڈ دے اتے، تسیں ویکھ سکدے او۔ پیاز وغیرہ کٹدا پیا وا، ٹماٹر، مرچاں۔ ٹیوب چلا کے میں کہیا یار چلھا صاف کر لئیے، پانی تھوڑا صاف ہو جاوے، ہلے صاف نئیں ہویا۔ تے ایہہ ماحول ایس ٹائم ماشاءاللہ بہت سوہنا وا۔ جیویں رب نے پہاڑ دتے آ ناردرن ایریاز نوں، برف آ، برف والے پہاڑ آ، گھاہ والے پہاڑ آ، ہریالی آ، سارا کچھ آ، اوویں ای رب نے پنجاب نوں اک الگ ای تحفے توں نوازیا۔ اوہ آ پنجاب دی خوبصورتی، جیہنوں کہندے آ نیچرل بیوٹی۔ سو گولڈن پنجاب ایس ٹائم، میں پہلاں وی گل کر چکیا، رب دی نعمت آ، رب دی قدرت آ۔ سو کھان نوں ملدا سانوں ایس زمین دے وچوں۔ تے ایس ٹائم جیہڑا سنہپ آ، تسیں ایس ولاگ دے راہیں دیکھو گے انشاءاللہ۔ باقی نال دی نال اج چیزاں بناؤنے، تہانوں اوہ وی وکھاؤنے آں تے گلاں باتاں وی ہوندیاں۔ لو جی، موجا پیاز کٹ کے لے آیا ماشاءاللہ۔ پیاز وی لگا ہن دھون۔ لو جی، کم سارے کری جاندے آں۔ ٹیوب کرتا بند، آپاں پانی صاف کرنا سی چلھا۔ تے باقی مرچاں میں کہیا کھنڈیاں کھنڈیاں لاہ لئیے۔ پیاز تے گوشت جیہڑا صاف وی ہو گیا تے کٹن وی ڈئے آ۔ پیاز کٹدے پئے آ، گنڈھے جیہڑے آ، تے گوشت صاف ہو گیا وا۔ تے بس دہیں لین گھلیا ہویا اک بندہ عثمان تے بلال منڈے جیہڑا اپنے نال آ، اوہ دہیں لین گئے آ۔ لو جی، اگ بال تی آ علی صاحب نے، بھانبڑ ای بال تے آ۔ تے چلھا ساڈے کول ہیگا ایہہ، ایہہ کیہڑا چلھا اے علی؟ ایہہ یار بجلی والا چلھا اے۔ اچھا۔ بجلی والا چلھا اے تے گوشت دا انتظام ہو رہیا۔ چلھے دی خصوصیت دس نا پہلے۔ چلھے دی خصوصیت وی تاں دس دے نا۔ چلھا چنگا اے۔ ہاں، بس لوہے دا اے تے چنگا اے۔ چنگا چلھا۔ ہاں۔ چنگا اے۔ چلدا چنگا پیا ای تے دھواں کڈھی کھڑا۔ ایہہ ہیگا وا بجلی دے اتے، بجلی لائی ہوئی اے نال، اٹیچ اسیں کیتا ایہنوں۔ تے ایہدے وچ صرف تسیں کی سٹنا اے؟ ایہدے وچ تسیں سٹو گے جے تھاپی یا پاتھیاں، اوہ سٹ دوگے یا اک ادھا گٹکا سٹ دوگے گول والا، تے اوہدے نال وی چل جوگا۔ صرف پکھا لگا ایہدے وچ، آہ پکھا ایہدے وچ لگا ہویا، تے ایہہ پکھے دے نال ایہنوں تیز ہولا کری جاؤ تے نظام ہوئی جاندا۔ تے دیسی ماحول وی آ گیا نال دی نال، پاتھیاں آ گئیاں جی۔ ہاں بھائی۔ ایہہ پاتھی آ؟ آہ۔ پاتھی دا کہہ کے ہن کرتا۔ او یار نہیں، میں پاتھیاں اوہ وکھائیاں، نال میں پاتھا وکھاتا۔ How are you پاتھے؟ پاتھا نہیں، چھاپا وا۔ کی؟ چھاپا مار لیا میں۔ مار لیا بھائی؟ ہاں۔ کداں؟ شکر اللہ، تسیں سناؤ۔ تینوں میں، ہاں جی، ولاگ والے، کی حال چال آ ساریاں دا؟ بہت دناں بعد میں حاضر ہویا واں۔ ہاں۔ ہویا نہیں، کیتا وا۔ کیتا۔ کیتا۔ آ چلھے بھکھے آ، نظام سارے اوکے ہوئے آ۔ نہیں، اک نہیں سی آؤندا، دو دو آ گیا، اوہ ویکھ۔ او یار، ہن اگ بال گئی تے لایا۔ ایہہ کی سی؟ چینی پا کے کھانے آں نا۔ دہیں، توں وی کہیا سی دہیں۔ اوہ دہیں اکو وی منگوا لیا۔ پا کے کھانے آں، کیہڑی گل آ؟ ہاں، صحیح اے۔ بس ٹھیک اے۔ اک دا رائتہ بن جو۔ ہاں، نہیں نہیں، ٹھیک اے۔ ہور طبیعت صحت ودھیا؟ زبردست۔ آ گیا؟ پہنچ آیا؟ بس ہن کم نوں لگ جا، آہ سارا ویکھ لا۔ موجاں کتھے، موجاں؟ اوہ کی بیٹھا لیلا بنھیا اوہ۔ ابا، کم تے موجے نہیں کرنا، آپاں تے کھان واسطے ای آئے آں۔ نازو والی گل میں کر نہیں سکدا۔ نازو والی گل میں کر نہیں سکدا، موجا اوہی بیٹھا۔ علی صاحب، اوہ کی اے؟ کی حال اے پٹھان صاحب؟ اوہ نہیں، اوہ تاں ٹھیک اے، اوہنوں چیتا آ گیا اے اکو واری۔ میں تینوں گھنٹہ کھڑا رہیا۔ ایہدے، ایہہ آپ نہاوے نہ نہاوے تے مینوں ضرور پچھدا ہوندا بھئی توں نہاتا یا نہیں۔ اچھا۔ ہاں۔ اچھا، ایہہ عید والے دن، عید دن میں اپنا آیا۔ ہاں۔ تے ایہہ وچارا نہا دھو کے نویں کپڑے پا کے، جتی پا کے آؤندا پیا۔ میں کہیا، "علی، ویسے یار عید والے دن تے نہاؤنا چاہیدا، توں عید والے دن وی نہیں نہاتا؟" کہندا، "یار قسم لے لے، میں نہا کے آیا۔" میں کہیا، "مینوں نہیں۔" علی، رولا کی اے؟ آپ اوویں کھڑا اے فی الحال۔ آ جاؤ بھائی۔ آپ دی دکان تے کھلوتا اے۔ آہو۔ اچھا، چاہ چلھے تے نہیں چلدے؟ ہاں۔ بہت تیز ای۔ او بھائی، بہت لیول۔ ایہہ گھیو آ گیا وا۔ لو جی، گھیو وی آ گیا گھروں دیسی طریقے دے نال۔ تے بسم اللہ۔ نہیں نہیں، ایہنوں رکھ پہلے، ایہنوں رکھ پہلے بھائی، ایہنوں تھوڑا جیہا خشک ہو لین دے تھوڑا جیہا۔ لو جی، بسم اللہ ہو گئی اے جی۔ لو جی، بسم اللہ، گھیو وی پے گیا جی۔ ہاں، بسم اللہ جی۔ کھلا ای پا دتا۔ پورا ای کہ؟ لو جی لو، موجے نے پورا منجا نیڑے کر لیا بھئی کتے دور نہ ہونا پے وے نا موجے، بھئی بھونجے نہ مینوں بہنا پے وے۔ منجا سدھا وی کرو، پواندا اوہدیاں۔ ہاں۔ مینوں معائنہ کرن دیو۔ توں معائنہ نہ کر، سامان لے کے بہہ گیا توں۔ چھکو دا کوکا، تینوں وی پتہ نہیں ہیگا۔ میں تیاری کرن ڈیا۔ توں کیہڑی تیاری کردا پیا وا؟ توں بچیاں نوں دس نا وچ، اور کڑچھی جیہی لایا اوہ چمچا جیہا۔ چمچا جیہا، کے علی نے۔ کیہنے پایا؟ سیم نے۔ او ٹوں ٹوں وی آ گیا۔ ٹوں ٹوں، اوئے آ وے اوئے۔ کہیں بھول تو نہیں گئے تھے ہمیں؟ ہاں، کی اے کیتا ای؟ بہتا پاتا وا۔ چلو کوئی نہیں، ایہہ گیا وچ ای۔ بسم اللہ، گوشت بہت آ، گوشت بہت آ۔ لو جی۔ خان صاحب، ٹمپریچر ڈگیا ایہدا۔ چل رہیا خان صاحب، کی ہو گیا جی؟ بہت نہیں ہو گئے؟ نہیں نہیں، بہت آ۔ ایہہ جنی زیادہ گریوی بنوگی، اونا ای ودھیا۔ ہیں؟ اوہدا بھائی the hotel آ۔ ہاں، دوستو، میں چیک کردا۔ بھائی the hotel دا کوئی کمال نہیں، بھائی کیہڑا ہوٹل تے وڑدا۔ گل ایہہ آ کہ میں ایہدے دکان تے گیا، میں کہیا جی کوئی بھکھ لگی اے، کچھ کھوا دے۔ ایہنے مینوں برگر کھوایا اے۔ برگر یار میں وی کھا ای لواں۔ نال ایہنے اک پیس کھادا، برگر سواد آ کہندا۔ اک ہور پھدا دے۔ اچھا نہیں، برگر سواد آ۔ میں پچھنا کتھوں منگوایا؟ اپنے ہوٹل توں۔ اوہ میں کہیا تیرے ہوٹل دا برگر، تینوں نہیں پتہ بھئی سواد آ یا صحیح نہیں۔ فیر ایہنے فون کیتا ہوٹل تے دوبارہ، کہندا یار اک برگر ہور لیا دیو۔ تے بعد وچ اوہنوں کہہ رہیا جیہڑا منڈا دین آیا نا، کہندا یار جیویں دا پہلے لایا نا، اوداں دا لایو سواد۔ او میں کہیا تیرا بہہ جے بیڑا، توں آپدے ہوٹل دا برگر ای کھادا۔ میں اصل کہ نا اگے میں برگر برگر کھا لیندا ہوندا سی۔ ہاں۔ جدوں دا میں ہوٹل بنایا نا، ہاں۔ کدی میں کھادا ای نہیں ہیگا۔ اوہ دل اک گیا نا۔ نشہ کرن والا، نشہ ویچن والا بندہ نشہ نہیں کردا۔ ہیں، ایہی چکر آ۔ ہاں۔ جے دکان والی ہٹی والا بندہ مچھیاں آپ کھاوے تے ویچے کی؟ ہیں؟ کرن والا فری دے دیندا اگے۔ ہیں؟ کرن والا فری دے دیندا اگے، لے۔ صحیح گل آ۔ کی کرن ڈیا وا؟ اگے ہوندا سی نا، ہاں۔ جدوں موبائلاں دی دکان نہیں سی پئی، ہاں۔ دل کردا سی آہ موبائل لے لواں، فیر وٹا، ڈیلی دل کر وٹا لئیے یار، نواں۔ مٹا لئیے۔ ہاں۔ ہن روز رنگ برنگے موبائل آؤندے آ، کاؤنٹر دے سامنے اکھاں دے پئے ہوندے آ، لیکن چکن نوں دل نہیں کردا۔ بس اوہی گل آ۔ کڑچھی آ گئی آ۔ اوہدی ویلیو کم ہو جاندی۔ اوہدی ویلیو گھٹ ہوندی آ۔ ہاں جی۔ پیاز زیادہ پاتے آ۔ بھائی جی، آہ تسیں نبیڑو آہ، اینا میں جہان اکٹھا کیتا، ایہہ صرف آہ۔ کچھ نہیں ہوندا۔ اوہ نہیں، اوہ صحیح اے۔ زیادہ پا دے، کوڑا ہو جانا یار۔ صحیح نہیں، اینے کو۔ کر دے، کر دے بھائی، سانوں نہیں پتا۔ کلو پیاز بھائی کیویں پائی دے آ؟ بس ایسے گل توں نا، ایسے گل توں گالاں پینیاں اس بندے نوں۔ اوئے ہن تاں گڈھے گھیو ہی پی گئے۔ اوئے یار، رہن دے کڈھن نوں۔ اوئے یار، چلو۔ گڈھے گھیو ہی پی گئے، ہن کڈھن دا فائدہ؟ ہاں، ہن کڈھن دا فائدہ۔ نہیں، نہیں، کڈھ دو، کڈھ دو، کوئی رولا نہیں۔ گھیو ہی کڈھی جانا یار۔ سالن چ پا لوں صبح۔ ٹھیک اے، ٹھیک اے، کڈھ لین۔ روٹیاں کھادیاں جانیاں سی۔ تے توں کھا لئیں۔ تے میں کہن تے دیاں پا وچ۔ آلو نے کڈھے ہی۔ لے ہن جان دیو فیر، ایداں ہی موجا غصہ کر گیا۔ ہائے، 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 عین ویکھیں۔ سوہنا لگدا پیا۔ لگدا پیا پوری۔ کدھر؟ اگاں لگ گئیاں۔ اگاں لگ گئیاں، اگاں۔ اج نا گریوی واہوا بناؤنی، جنی ہو سکے اونی بنا۔ تینوں پتا وا، اج علی وی آیا۔ ہاں۔ علی آیا۔ اوئے، تسیں بھلا کی کرنا؟ او ہائے۔ پکا کے تے مینوں دے دینا، میں لے کے ایہنوں۔ ہیں؟ چائنا والا باندر ہی لگدا پیا ہن۔ نہیں، نہیں، اوئے نالا بہت سوہنا لگدا، یقین من۔ ہن دس ماڑا جیہا، گنڈے کالے آ؟ گنڈے ہلے نہیں ہوئے صحیح۔ اچھا۔ لال کرنے۔ رنگ چنگا۔ اچھا، گل ایہہ آ علی کہ کھانا حساب دا۔ اچھا۔ ہاں۔ جے اوہ کی کہندے آ؟ ہیں؟ حساب دا نہیں، سائیڈ تے۔ سائیڈ تے کھانا اے۔ اسیں برکیاں گننیاں۔ ہاں۔ اوہ پاتھیاں کرنیاں۔ ہیں؟ اوہ پاتھیاں۔ جے علی نوں تھڑ گیا تے کھانا نہیں۔ وچ لاون والا۔ جیہڑا راشن ایہدا پورا کرنا ایہناں نے۔ ایداں ہی کرنا وا۔ منجے نوں گانہہ کرو یار۔ اک منجا گانہہ کر لا پورا۔ علی۔ منجا، فرام دا ویہڑا۔ لو جی، نظام اوکے ہو گیا ماشاءاللہ۔ ایتھے ہیں پورا نظام بجھا پیا وا۔ آہ دیو سوس وغیرہ ایہدے نیڑے کر دیو موجے دے۔ کیہڑی سوس؟ اوئے آہ بھائی جی، آہ۔ ایہہ بڑا نظام ای۔ اوہناں نے پانی پینا۔ یقین من، چیک کر، سویا سوس۔ ٹیسٹ بندا ایہدے نال۔ یار، آپاں پوری بوتل ہی مدا دینی اے۔ اوہ پوری بوتل نہیں مدا دینی، ایہہ کہندا میں کدے پایا نہیں گا ایہہ۔ نالے ایہدے متھے تے رہن دے، مڑ کے جیہنے کہنا وی چوری ہر شے کالی ہو گئی ایتھے۔ گل تاں نہیں، توں لاہ کے میں ایتھے کر لیا۔ جنی دیر نوں آپاں ایہنوں عینک لاہ کے دسنا، اونی دیر نوں آہ موڈھا جیہا ایہنے مرشد دے سر چ کرنا، گنڈے ساڑ تے توں۔ صحیح گل اے، ایتھے ہور دتا۔ توں اتوں کہنے عینک لا لا۔ او رک۔ او روکو ہلے تے لال ہون دے یار۔ مٹر بعد چ پاؤنے۔ علی، آپ کر کم۔ جداں پکاندا نا، اوہدی ریسپی۔ پکان دیو، اینڈ تے گالاں کڈھاں گے۔ صحیح اے، ایہنوں پکاؤن دیو، اینڈ تے گالاں کڈھاں گے۔ ہلے نہ پاویں یار، او گڈھے وچوں کڈھ لا، ثبوتے وچ سٹینا۔ ایہہ وچ بوٹیاں پائی جاندا۔ عینکاں لا کے دس نا۔ عینکاں لا کے۔ عینکاں نال دسدا نہیں۔ دس دے۔ پا، پا، پا۔ مڑ کے نہ کہنا تسیں گوشت خراب لیا تاں۔ لو جی۔ نیڑے رکھ اوئے، ٹوکری نیڑے رکھ۔ آہ لیگ پیس میں سپیشل بنائے اپنے واسطے۔ قسم اللہ دی۔ ہاں۔ لیگ پیس۔ تے اوہدیاں کوئی لتاں ککڑ دیاں چار کرا لیندا، اسیں کی متے آں؟ سامان ڈھو ڈھو اسیں مر گئے، لیگ پیس ایہہ کھاتی آ۔ آہو۔ بہہ گئے۔ ایہدی اک لت ایہنوں دینا یار۔ ایہنوں ویسے فڑا دیو۔ مینوں کمزوری اے یار۔ ایہنوں ویسے اک لت کچی دے دیو۔ ایہنوں اک لت ہور چاہیدی لیا کے، میں ہن وچ نہیں کہنا۔ ایہنوں لواؤنی جیہڑی لگنی اے۔ کھوتے یار۔ پونا دے یار۔ جٹو، ادھر چل۔ جٹو ادھر آ جا۔ جٹو، توں اک کم کر۔ توں ادھر آ میرا پت، اتوں دی۔ نہیں، نہیں۔ توں ایتھے آ ماڑا پت، ماڑا ٹھمکا لا دے، لک گھما دے ایتھے۔ لے، اوہنے کہیا تینوں آ دیندا۔ اودوں دا بیٹھا جے، تہاڈے کول بلا ہویا تے مینوں دسو۔ نہیں، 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 نہیں۔ جٹو، اک شعر سنا دے۔ کیہڑا؟ کوئی وی۔ سنا دے، سنا دے۔ چپ۔ بٹاٹے والا سنا دے فیر۔ چل۔ مینوں کوئی نہیں آؤندا۔ سنا دے پت، اچی۔ رات گہری تھی، ڈر بھی سکتے تھے، ہم جو کہتے کر بھی سکتے تھے، تم جو بچھڑے تو یہ بھی نہ سوچا، ہم تو پاگل تھے، مر بھی سکتے تھے۔ واہ، کیا بات اے جٹو، لیول۔ چل ہن اٹھ پے۔ کھوہ چھال مار۔ جٹو ٹائم نال ہی عاشق بنیا پھردا۔ نہیں، نہیں، ساڈا منڈا بہت انٹیلیجنٹ اے ماشاءاللہ۔ جٹو، ہن اک کم کر۔ جٹو، اک کم کر، ہن گھرے جا تے توڑی دھو کے ہلکی جیہی اوہنوں پا دیو، بڑھے نے بہت گالاں کڈھنیاں اج۔ ایہہ کم کراؤن دا طریقہ سی ایہدا۔ نہیں، نہیں یار، اوہ نا گھوڑی کھڑی آ۔ ایداں ہی، ایداں ہی سانوں پتا یار۔ تے نا اج آپاں کرنا تجربہ۔ کیہڑا؟ ہیں؟ کیہڑا؟ ثبوتا گنڈا چل جائے نا۔ ہاں۔ اوہدا کی کری دا فیر؟ اوہدا کچھ نہیں کری دا، اوہنوں چک کے باہر سٹ دئی دا۔ جے کوئی ویکھ لوے تے اوہ گالاں پیندیاں ہوندیاں اس کر کے۔ نہیں تے ثبوتا ہی پکایا دا، آپاں ثبوتا کھا لاں گے، کیہڑی گل آ؟ نہیں، ایہناں دا کم ویکھیں نا، موجے نے ایداں ہی گنڈا وچ سٹ تا، تیری عقل نہیں کم کر رہی موجیا۔ فیر سارے کہندے آ تسیں موجے نوں بولدے آ۔ تسیں ایہہ دسو وی جے ایہدی عقل کم کردی ہوندی، ایہہ اپنے نال بیٹھا کڑاہی پکاؤندا؟ مطلب آپاں بے عقل آں؟ نہیں۔ ایہدی عقل ہے نہیں۔ وی جیہڑا ایتھے بیٹھا۔ ایہہ میکینیکل انجینئر کر کے جیہڑا کڑاہی بناؤن ڈیا۔ ایہہ سوچو تسیں۔ میں جس دن کچھ نہیں کہنا اج۔ ساڈے پورے پنڈ چ تے توں وی مووی والا ڈائیلاگ مار۔ تے کچھ وی بچ گیا تے میریاں مچھاں لاہ دیو، بھاویں میں ثبوتاں وچ پایا۔ چلے جاؤ سارے ایتھوں۔ یار میں کلا ہی کھا لوں گا، ہیں؟ کھا لوں گا۔ نہیں، اوہ تاں تسی کھا سکدا۔ ہڈیاں بچ جانیاں۔ ہیں؟ ہڈیاں بچ جانیاں۔ اوہ کھا لیاں۔ ہیلو۔ اوہ صرف موجا۔ آہ کاہتوں باہیا؟ آہ گل سن۔ ہاں۔ موجا پکا کے دیون آیا آپاں نوں۔ بس۔ بس، اس توں بعد ایہہ تیرا کم نہیں جے کھاوے، جے کھاوے۔ نہیں، کھانا نہیں۔ ہاں، چل یار، کھا رہے سی تے مڑ کوئی نہیں ہوندا۔ جے کھاوے۔ شکریہ، مہربانی یار۔ او میں تیری سائیڈ پتا سی میرے نال نا توں ہی خیال کرنا ہے۔ ہاں، میں ایتھے جے توں مینوں آہ لیگ پیس والی بوٹی تے آہ بھنی بھنی ہو جائے نا، ایتھے کڈھ کے دیویں مینوں آہ تلی دے، آپاں تیریاں تعریفاں دے پل بنھ دینا۔ ایہہ تلی نہیں رہنی۔ آہ ہوندی آ کلیجی۔ ہاں، دس از کلیجی۔ ایہہ سڑ جانی، ایہنوں کڈھ لا ہن۔ ایہہ وی نہیں۔ نہیں، نہیں، جان دیو، چھیتی کرو بس۔ بناؤ یار، ہن بناؤ۔ لو جی، مرچاں پے گئیاں وا۔ اللہ خیر ہی کرو، ایہہ میں ہمیشہ پائی ہوندی آ اوہدے نال۔ لو جی، کیا بات آ۔ ہاں، لون پائی جاندا جی۔ اللہ خیر۔ ایہہ گل وی ہوئے گی۔ سامان ہو گیا جی ماشاءاللہ پورا۔ لو جی، پے گئی ہلدی۔ لو جی، ایہہ کی آ؟ دھنیا۔ لو جی، کیا بات ہے جی، نظام ہو گیا سارا اوکے جی۔ مصالحے پے گئے آ، موجا سوس وغیرہ پا لئیں تے دوجے۔ مینوں نہیں پتا جس ٹائم پاؤنی، تسی آپ پاؤنی۔ سانوں آپ نہیں پتا، جس ٹائم کل نوں پا داں گے۔ ہیں؟ کاشی نائی نوں فون کر لا۔ آہو۔ اوہ دس دے گا۔ جس ٹائم پاؤنی ٹائم۔ واہ۔ اوہ پورا پانی۔ جس ٹائم پاؤنی آ۔ پانی زیادہ پاویں موجے اج۔ ہاں، پورا۔ اوئے نہیں، نہیں۔ توں نہ پا دیں۔ توں نہ پا دیں۔ اوہنے آپے پا لینا۔ او میں جا کے مدعا کروں آ۔ نہ، نہ۔ پانی 2-2.5 کلو وچ ہو جاوے، بھر جاوے کڑاہی۔ لو جی، ٹماٹر تے مرچاں پے گئیاں وا۔ پاتیاں موجے دیاں، ایہہ موجے دیاں پھرتیاں وی سانوں وکھایا نہیں، ہاں۔ دسی کوئی شے نہیں۔ سٹن دی کیتی منٹ مار کے۔ میں تینوں دسیا، ایہدی ستا ٹکانے نہیں ہوندی۔ وی ایہہ پک جے بس۔ ہاں، ایہہ میں کھا لواں۔ اوہنے پائی جانی آ۔ اوہنے پائی جانا حساب تسی۔ موجے دا وس نہیں چلدا، کچی بوٹی کھا جاوے، منہ چ پاوے۔ یقین منو۔ ہاں۔ ایہہ جدوں پکاؤندا ہووے نا، ایہدے واسطے تہانوں ایکٹیو ہونا چاہیدا۔ ایں ہووے وی جدوں موجے دا ذہن ہتھ چلنا، تسی فون کیمرہ آن کر لو۔ کیمرہ آن ہی رہوے، اینڈ تے وکھایا جاوے کہ موجے نے آہ پاتا سی جی۔ مینوں یاد نہیں رہیا۔ موجے، تیری ستا ٹکانے نہیں گئی، تیری ستا ٹکانے نہیں گئی۔ ہیلو، ستا ٹکانے نہیں گئی۔ یار، گرمی دے۔ بھابی آ ویکھ لو۔ ہیلو، آ سنیہا لائیں بھرجائی ساڈی نوں۔ گل چھڈ، مٹی۔ ایداں ہی، ایداں ہی۔ نہ، نہ، فون نہیں لاؤنا، ایداں ہی۔ گٹکا سٹ، پتہ کی آ؟ او گٹکے آ۔ بندہ گرمی چ بیٹھا ہونا، پسینہ دیکھیں میرا۔ او گل سن اوئے۔ نہیں یار، آخری گٹکا ہی ایہدے تے ہی پکا لئیں ہن۔ ہور کوئی نہیں لین جاونا۔ چل سٹ۔ لو جی، بس نظام اوکے۔ گٹکے تے گٹکا جا رہیا ای، کڑاہی پکن نہیں ڈئی، صبراں دا امتحان جا رہیا ای۔ لو جی، قورمہ مصالحہ پے گیا جی۔ ڈاکٹر صاحب، روٹیاں کنیاں وا بھلا؟ روٹیاں میں کہندے کو 25۔ او 25 کہنے کر، سین فون یار، 24 کرن گے۔ اینیاں کنے کھانیاں وا، ڈنگر آ بندہ مجھے۔ ظاہری گل آ، ویکھاں بیٹھا۔ اوہ ایک ایمبر دی وی، ایمبر دی تے ہے نا اک۔ ایک ایمبر دی آ یار۔ او یار، ایمبر دی آ، فیر ٹھیک۔ بعد کھان نے وی میں کہندا اینی 25 روٹیاں۔ اوئے آہو، آ سن لا، میں ایہہ گل نہیں چھیڑی، اللہ دی قسم اے۔ او موجیا جاندی۔ موجیا، اینا لون۔ اک سیکنڈ، بولیں نا۔ ہاں۔ اک سیکنڈ۔ میں پاتا نا، میں ہاں۔ رک جا، رک جا۔ ہاں، رک جی، ویکھیں۔ بولیں نا، بولیں نا۔ ویکھیں۔ نہیں، نہیں، ہاں، ہاں۔ ہتھ کریں۔ ہتھ کر۔ نہیں ہے، گرم نہیں ہیگا۔ چیک کریں۔ نال بوٹی وی دے کلے چھوری جی۔ کیہڑی چیز گھٹ آ، دس۔ کہندا نال بوٹی وی۔ لو جی، چلی سوس دا ہن پچھیا تے ہن اسی کنفرم کر کے لگے آں پاؤن۔ ایسے اسی عجیب و غریب تے گھٹیا کک آں۔ اج آ ویکھ لو۔ ہو گئی، ایم سوری۔ نہیں، ایم سوری، کی ہویا؟ کی ہو گئی زیادہ؟ میں تینوں کہیا سی اوہ لیان دے چمچ، چمچ ہے نہیں، اپنا پائیو، مرچ زیادہ ہو گئی۔ ایہہ نہیں پاؤنا۔ مرچ زیادہ کرتی اے۔ کرتی اے کوئی۔ او یار، آہ کیہڑی گل آ، اوہنوں اگے واہوا سی۔ او چنگی گل آ، تھوڑا تھوڑا کھان گے۔ کوئی گل آ بندیاں والی۔ گل سنو میری، میں ٹائٹ آں۔ توں ٹائٹ آ؟ ہاں، فٹ۔ نہ، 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 اندرلی گل دس ہن۔ ہاں۔ ہاں، میں فٹ آں۔ یار، آہ تے کوئی گل زیادتی اے، چلے اٹھ والی چلیے آپاں۔ چل۔ چل جا۔ ایہدے وچ تسی مرچاں دا ڈبہ وی پا لو، تاں نہ چھڈیے، اسی دھو کے کھا لینا اے۔ اسی تے بوٹیاں دھو کے کھا لینیاں۔ موجے نے کڑاہی پتہ کیوں بنائی؟ ہاں۔ تسی ایہنوں یاد ہی کردے، یعنی کھان توں بعد تسی نک چ پانی۔ تہانوں پتہ لگ گیا وی مرشد نے کڑاہی بنائی۔ مطلب ہر تے گال۔ آپاں جدوں والی بال ایہی ہونا۔ جدوں والی بال کھیلنا نا، تہانوں پسینہ حد توں زیادہ آنا۔ تسی کہنا مرشد لکھ لعنت ای۔ اگے توں، نہیں، نہیں۔ ہاں۔ ٹی۔ ہاں۔ مرشد، ایدھر۔ ٹی۔ سمجھ گیا؟ اج ہو گئی۔ اج ہو گئی، اج تاں ہونی آ۔ تے پہلی واری منیا۔ ہاں۔ دہیں پا دے، پا دے۔ کوئی رولا نہیں۔ سٹ دے۔ بسم اللہ۔ یا اللہ تیرا آسرا۔ آ دوجے گھر دا پا دو۔ نہیں، اک گھر دا بہت آ۔ اچھا، ایہہ جے برابر نہ نا ہویا تے فیر؟ اوہدے وچ وی مٹھا پا کے تے آپاں نال تھوڑی تھوڑی کر لاں گے۔ چلو، ایہہ وی صحیح اے، روٹیاں آ جان بس چھیتی چھیتی۔ تیرے آہ بلب تے لوا لیندا یار۔ یار، ایہہ بلب نا ٹٹ گیا وا۔ ایہہ کیہڑی متراں دی موٹر جتھے بلب ہے نئیں، مینوں توں ایہہ دس۔ متر اکٹھے نئیں ہوندے رات نوں؟ متر اکٹھے ہون تے بلب لگے، لائٹاں لاواں، دیوے لاواں تہاڈے پچھے میں۔ بھائی، جے متر ہونی راتی گھروں نکل جان تے بڈھے ہونی ایویں تپ جاندے آ۔ راتی بھلا کی ہویا، سن لا۔ دسو۔ راتی تینوں 1 وجے میسج کیتا میں رات۔ 1 وجے نئیں، 1:30 وجے۔ ہاں، اوہ کاہتوں کیتا پتا ای؟ کاہتوں کیتا؟ مینوں بھکھ لگی سی۔ واہ۔ ہیلو، تینوں 1:30 وجے رات لگی بھکھ۔ میں لبھاں، مینوں کھان نوں کچھ نہ لبھے گھر چوں۔ گھر نیانیاں والا گھر، اوہدے کہن کو اوہ سیب رکھ لو، اوہ چھک جاندے آ، کھجوراں پئیاں ہون، اوہ کھا جاندے آ، ہولی ہولی تے پھکے ماری جانے آ۔ ہویا ایویں، 1:30 وجے میری بس ہو گئی۔ میں کہیا نئیں برداشت ہوندا پیا۔ تینوں میں کہیا جے جاگدا نا، تینوں کہواں عثمانیا ہولی جیہی میں گھروں سکوٹر کڈھدا، شہر چلیے، اللہ دی قسم اے۔ 1:30 وجے، اوہ شہر کچھ تاں ملے، 1:30 وجے بسکٹ بوتل ای مل جو۔ اوویں جے توں کر دیندا، میں تیرا فائدہ ہو جانا سی۔ کداں؟ گھرے سیویاں پئیاں سی بالاں دی، تینوں چمچی کہ لبھ جانی سی، تیرا گزارا ہو جانا سی۔ چمچی۔ توں فون کرنا سی نا۔ بھائی، مینوں یقین من، پہلے میں کہیا وی توں سوں گیا ہن، میں تینوں کی بے آرام کرنا، تھکیا گیا۔ جے توں مینوں کر دیندا نا، ہاں، فیر تیرا بہت چنگا فائدہ ہو جانا سی۔ ایہنے کہنا سی، سوں جا۔ نئیں، نئیں، سوں جا۔ قسم نال۔ ہاں۔ میں چھتر لا کے آ جانا سی تے اوہ کھا لیندا۔ ٹھیک اے۔ ایہہ تے وی دین دی کی امید سی؟ مینوں وی۔ لو جی، آ گئیاں روٹیاں۔ ہیں جٹو، کنیاں روٹیاں؟ 25۔ 25۔ 25 روٹیاں میں؟ واہ۔ ہے، دے بیٹھے۔ دے بیٹھے 25، 25۔ پہلاں لے آ، میں ویکھاں روٹیاں جتدیاں کہ میں۔ آہو۔ ایہنوں کہندے آ دیسی جگاڑ۔ ہاں۔ ایہہ ڈیرے والے جیہڑی آ متراں دی موٹر آ نا، ہاں۔ اوہ متراں دی موٹر تے ہے نئیں بلب، اس لئی اسیں کیتا بلب لا لینا ہن، گرمیاں آ گئیاں وا۔ رہیا ای آپاں ایتھے کرنا۔ باہر ای ہونے آ۔ آپدے مونہہ تے کر۔ ہن چٹا رہیا میں۔ میرے سنو۔ پورا، ہاں جی۔ میں ہن بن چلی نانی۔ ہاں۔ میں ساریاں نوں ونڈ کے دینا وا۔ لو جی، آہ اج رکھ لیا وا۔ کہندے آہ جیہڑے جیہڑے موٹی چال والے بندے آ نا، اوہ اج ایتھے صرف موٹی چال تے ایدھر کیوں لے گیا؟ ہیں؟ موٹی چال۔ جیہڑی کترا کردی آ۔ ایہہ میں ولاگ والیاں نوں ویڈیو چ وکھاونا وی اے وی کیہڑا زیادہ مال دی چال زیادہ کردا۔ تسیں نانی والا پریا تہاڈا نانی۔ ہاں۔ ایہدے دو حساب ہوندے آ، یا تاں رج جاندا، ہاں۔ یا بھکھا رہ جاتے۔ ایہنے زیادہ کھادا، ویکھ لا۔ آہ ویکھ لو جیہڑا زیادہ کھادا۔ ایہہ جیہڑی نانی آ نا، ایہہ ڈھڈ کھوہ نا، ہاں۔ اوہ کھوہ چ جاؤگا۔ ہاں۔ لو جی، سالن اپنا ماشاءاللہ تیار ہو گیا وا، چیک کر سکدے او۔ گالاں پینیاں یا تعریف ہونی آ، اوہ تاں پلیٹاں چ پا کے پتا لگوگا۔ کی گال پینی اج؟ مرچ زیادہ ہو گئی۔ تعریف ہونی۔ تعریف ہونی آ؟ پہلی واری۔ ایہنوں بہت نئیں، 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 گال ای پینی آ۔ ایہنوں بہت پسند آیا وا، لیکن میں اج اوکوں پچھنا وا۔ لو جی، واہ جی واہ۔ کریں خیال میرا، روٹی دے دیں، روٹی دے دیں۔ وکھری وکھری۔ روٹیاں ای وکھرے وکھرے دے ایہناں نوں۔ ایہہ موٹی چال والا بندہ۔ ایہہ میری گل سن لو یار، آہ میں تے بلال بیٹھے نا منجے تے۔ ہاں۔ ساڈیاں روٹیاں، بلال ای نئیں، چھ روٹیاں سانوں دے دینیاں تسیں لہدا۔ ہاں۔ ٹھیک آ، سالن ساڈا دے دو لہدا۔ اودھر بیٹھے آ طاہر تے یعقوب۔ ترے روٹیاں۔ ایہناں دیاں چھ روٹیاں ایہناں دی لہدا، ایہہ لہدا۔ تسیں چھ روٹیاں میں موجے نال نئیں کھانی، میں پلیز۔ یار، تسیں تن تن اپنیاں ونڈ لینیاں۔ تن روٹیاں، تن تن دے دیو سانوں۔ بس ٹھیک ہو گیا۔ جٹو کتھے اپنا؟ جٹو آؤندا۔ لو جی، سالن ماشاءاللہ ہو گیا۔ چلھا بند کر دیو سیم۔ چلھا بند کر۔ 24، ہاں۔ 3 8 24 روٹیاں ہو گئیاں۔ ہاں۔ اک اتے ودھ گئی، میں دے دے۔ لے، ٹھیک اے۔ طاہر آ گیا، روٹی زیادہ۔ ٹھیک اے بھائی۔ میں گھروں منگا لینا، میں نان کہے ہوئے آ۔ ہاں نا؟ آ جانے تھوڑے لیٹ۔ اوئے اٹھ وڈیا وڈکیریا۔ مانا وے، تیرے روٹیاں لے کے پورے منجے چوڑا ہویا کیویں؟ او تن روٹیاں تھوڑیاں کتے۔ بھائی، منجے تے اک سائیڈ تے ہو۔ اودھر، اودھر سنو گل۔ ہاں بھائی۔ جے تے لاؤنی ضد تے فیر اینا ای ہور پکا لا۔ ہاں، اوہ ایویں گلاں کیتیاں نیں ایدھر اودھر۔ میں دسیا، میں کہیا چیمپئن بندہ ہجے ہونا ساڈا۔ نئیں، نئیں، گل سن لو میری۔ ضد لا لینے آں۔ ہاں۔ ٹھیک آ۔ سامان لیاؤ گوشت۔ آ پیسے دے دے۔ چار روٹیاں۔ نئیں، ایہہ کہندا ضد، طاہر کہندا وی ضد لا لینے، پیسے دے دیو۔ جے اسیں پیسے دے کے اچھا، آ نا، کیوں وی آ ہے میرا رشتے دے وچ لگدا توں میرا چاچا۔ چاچا۔ پر تیرے کول چاچیاں والیاں حرکتاں نئیں تیریاں۔ نئیں یار، ہجے میں جوان۔ چور صاحب، آ لت، اچھا، اللہ دی قسم ایڈا۔ آ نانی، نانی میری گل سن لا، آ لتاں نئیں بچاؤنیاں۔ لت والی بوٹی۔ جیہڑا ہوندا نا ورتاؤن والا، اک منٹ، میری گل تاں سن لے، بولن دے دے۔ اک منٹ۔ ہاں۔ نہ، نہ، حق دے کتے میں چپ۔ حق دے، ہاں، بول۔ بول، بول۔ اک پکاؤن والی دی ہوندی اے، اک ورتاؤن والی دی۔ وڈے دیاں ہوندیاں۔ ہاں۔ تے لیاؤن والا کدھر گیا؟ جیہڑے سارے دن سامان ڈھو ڈھو مار گئے، اوہ کدے گئے؟ ایدھر کر۔ ہاں، جیہڑا ہوندا نا ورتاؤن والا سسٹم، یعنی کہ کوئی وی بندہ حصے پاوے اصولاً طور تے۔ جیہڑے باقی بندے نیں، اوہناں نے آپدی حصے والی شے پہلے چک لینی آ۔ جیہنے حصہ پایا، اوہدی ہوندی اینڈ تے۔ ہاں۔ ہر دی یعقوب دی حصے اینڈ تے۔ ساقی اینڈ تے۔ ساڈے لو پٹ دیاں میں تے پکایا نا۔ ہاں، توں تے بس فارغ اے نا۔ اوئے بند کرو، سڑن کاہتوں دیاں اے؟ اچھا، اچھا۔ بس ٹھیک اے، کوئی نئیں۔ لو جی، سامان ہو گیا ماشاءاللہ پورا۔ واہ۔ ایہہ کہندے سی بئی ہلے نا کم ودھ جانا اے۔ میں کتھے ودھنا، ایہہ کھانا ای پلیٹاں چ آ۔ لو جی، ماشاءاللہ نظام اوکے ہو گیا۔ اک واری برکی لا کے دسو، فیر اجازتاں لے لئیے ساریاں کولوں۔ کیوں؟ ونڈ کے آؤنا کم۔ یقین بن جا۔ اسیں کھا لوگا، اسیں نئیں موجے نوں، اسیں موجے نوں نئیں بولاؤنا۔ آہ لا کے تھلے رکھ دیو۔ او بس لا دیو، بس ٹھیک اے۔ لو جی۔ آہ اک اک کولی پھڑا سارے۔ ساریاں نوں پھڑا کولیاں کولیاں۔ اوہ جیہڑیاں لے رہا دے تن۔ ٹھیک اے۔ علی، علی، اوئے علی، آپاں ایہدے اتے ہوئیے ٹیوب ویل تے۔ آ دسیو یار کھا کے، ابو دسیو اک واری۔ اوئے آہ کی آ؟ چپ کر۔ آہ کیہڑا انصاف آ؟ کیہڑا؟ آہ ٹماٹر پا تے سارے مینوں۔ چپ۔ کنے جنے رہ گیا ہن؟ ایہہ تینوں وادھو آیا۔ او بھائی۔ لو جی، آہ سالن اپنا۔ نانی دی پلیٹ ویکھ لو۔ تے آہ نیانے دی۔ آہ کیہڑا انصاف آ؟ اوئے چپ کر۔ آہ تینوں انصاف دسو کیہڑا میں۔ اوئے ہیلو یعقوب، اللہ دی قسم اے، آہ چیز غلط آ۔ آہ دیکھ یار، توں نانی آ۔ میں نانی آ۔ یار دسو کداں بنیا؟ پورا ٹیسٹ۔ صحیح آ؟ گالاں توں بچ گیا۔ بچ گیا؟ ہاں، چیمپئن، چیمپئن۔ یعقوب دسیں، صحیح آ؟ چلو بھئی، دسو یار ذرا۔ کھا لا، کھا لا، منٹ مار۔ گرم مارو پیا۔ لے۔ ایہہ ہن بہو آ یار۔ ڈن۔ سمانے ول ویکھ لو۔ سمان صاحب۔ کڑاہی لے۔ ڈن۔ لو جی، ہن کردے آں ولاگ دا اینڈ۔ کھانا ہو گیا وا، پر چلو بے ایمانی ہو گئی آ روٹی دے وچ اج۔ پہلی واری ایداں دا ہویا وا۔ باقی اللہ رکھے خیر سکھ۔ ایہہ صلاح وی ایہدی سی نا، پلیٹاں لے آؤ۔ ہاں۔ گل میری سنو، وڈیاں دا حق زیادہ ہوندا۔ تسیں مینوں نانی بنایا نا، میرا حق زیادہ۔ ایہو جیہی نانی دا بندہ گل گھٹ دیوے۔ نانی دی پلیٹ۔ چلو، چلو، پانی دیو یار۔ اسیں بھکھے رہ جانا سی۔ ہاں۔ تے یا پورا رج گئے۔ ہاں، چلو باقی جی ملدے آں ہن آپاں اگلے ولاگ دے وچ۔ دعاواں چ یاد رکھنا وا، بہت سارا دھیان رکھیو۔ ملدے آں اگلے ولاگ چ۔ رب راکھا جی۔